جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال جدو غار تے پہنچے نا تے کریم آقا علیہ الصلوۃ والسلام سرکار غار دے اندر تشریف لے کے جان لگے. جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عرض کر دینے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا ذرا ٹھہر جائیے، میں پہلے اندر جا کے میں ذرا غار نو ویکھ لاؤں. جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ جدو غار دے اندر آپ تشریف لے کے گئے نا تے آپ نے ساری غار دا آپ نے معائنہ کیتا، ساری غار نو آپ نے ویکھیا تے ویکھن تو بعد آپ نے جدو سوراخ نظر آئے تے حضرت سیدنا صدیق اکبر نے اپنے جڑے کپڑے نے اپنے کپڑے آپ نے لیرا کر کر کے آپ نے غار دے سوراخ آپ نے بند کیتے. جدو آپ نے غار دے سوراخ بند کر لے تے ایک سوراخ رہ گیا. جدو ایک سوراخ رہ گیا تے جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اونا دیئے خدمت اور اونا دیئے محبت خالق کی کائنات نے اپنی بارگاہ دے اندر کس طرح دے نال قبول کی تھی کہ حضرت شیخ الاسلام حضرت قمر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ پتہ ہے کی فرماندے نے؟ آپ فرماندے نے کہ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اونا دی اس خدمت نو اللہ پاک نے اس طرح دے نال قبول فرمایا کہ آپ فرماندے نے کہ رب نے فرمایا کہ اے صدیق کہ جس طرح دے نال تو میرے حبیب دے نال عقیدت رکھ کے میرے حبیب دے نال پیار رکھ کے اور تو خدمت کیتی ہے، اسا تیری خدمت نو اتنا قبول فرمایا ہے جس دل دی صفائی پہلے جا کے تو نہیں کرے گا اس دل دے اندر کریم آقا علیہ الصلوۃ والسلام دی تشریف آوری نہیں ہوگی. کہ اے ابو بکر جدوں تک جا کے تو جس دل دی جا کے صفائی نہیں کرے گا اس وقت تک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس گھر دے اس دل دے اندر داخل نہیں ہون گے. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، میرے سرکار دے نال پیار کرن والے ہو، اے جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی محبت اور آپ دا عشق جدو آپ نے اے غار نو آپ نے جدو سارے سوراخ بند کر لے ایک سوراخ رہ گیا کہ آپ نے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر عرض کی تھی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا کرم فرماؤ اور اندر تشریف لے کے آؤ. جدو سرکار اندر تشریف لے کے آئے کہ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے سرکار نے فرمایا ابو بکر آرام کرنا چاہنا تو جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر عرض کر دینے یا رسول اللہ غلام دی گود حاضر ہے، غلام دی گود حاضر ہے. تے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام سرکار سیدنا صدیق اکبر آپ دی گودے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا سر انور رکھیا اور میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آرام فرمان لگ پے. جیڑا ہن سوراخ خالی ہے جناب سیدنا ابو بکر صدیق نے آپ نے اپنا پیر مبارک آپ نے اپنی ایڑی اس سوراخ دی اتے رکھ دیتی. جدو آپ نے سوراخ دی اتے ایڑی رکھی نا کہ ہن جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایڑی رکھی ہن سپ آ گیا انہیں آ کے ڈنگ ماریا انہیں اپنے آ کے اپنا انہیں کام کیتا انہیں جدو اپنا ڈنگ ماریا تے زہر آپ دے جسم دے وچ پھیلنا شروع ہو گیا. پر میں جناب سیدنا صدیق اکبر دے عشق تو قربان آپ جس طریقے دے نال او ڈنگ مارتا گیا جناب سیدنا ابو بکر صدیق اپنا پیر دبا دے گئے. اللہ آپ اپنا پیر دبا دے گئے پیر دبا دے گئے پر اس کا زہر جدو جسم دے اندر پھیلیا کہ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے جسم دے اندر جدو تکلیف شروع ہوئی تے آپ کریم آقا علیہ الصلوۃ والسلام دی محبت اور سرکار دے نال عشق اور پیار دا یہ انداز ہے کہ آپ نے ہلایا نہیں ہے پیر پیچھے نہیں کھچیا ہے کہ کدھرے یار دے آرام دے وچ خلل نہ آ جائے کہ میرا یار بے آرام نہ ہو جائے. کہ ہن جدو زہر جسم دے اندر پھیل گیا
تے جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے اکھاں دے وچوں آنسو جاری ہوئے. ایک آنسو کریم آقا علیہ الصلوۃ والسلام دے چہرہ انور تے گریا. جدو سرکار دے چہرہ انور تے جدو آنسو گریا نا تے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ہائے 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 سرکار نے اپنے جدو نین کھولے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جناب سیدنا ابو بکر صدیق نو ویکھیا تے سرکار نے فرمایا ابو بکر کی گل ہے کیوں رونا ہے؟ میرے نبی کریم دے دیوانی حضور صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرنا لیو. میرے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نے سرکار نے فرمایا ابو بکر کیوں رونا ہے؟ کیڑی چیز نے پریشان کیتا ہے؟ جناب سیدنا صدیق اکبر عرض کر دینے سونیا اے سپ مینوں ڈنگ ماری جا رہا ہے، جسم میرے جسم دے وچ زہر پھیلی جا رہا ہے. میرے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نے سرکار نے فرمایا ابو بکر پریشان نہ ہو، پیراں ول دشمن گود چ اللہ دا حبیب اللہ دا نبی تیری گود وچ. میرے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نے میری سرکار نے فرمایا ابو بکر اپنا پیر پیچھے کرو. جناب سیدنا صدیق اکبر نے اپنی جدو پیر پیچھے کیتا ہے میرے آقا نے فرمایا ابو بکر کتھے ڈنگ ماریا؟ جناب سیدنا صدیق اکبر اپنی ایڑی سامنے کر دیتی ہے. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا لعاب دہن مبارک سرکار نے اے اوہی لعاب دہن جڑا میرے آقا علیہ الصلوۃ والسلام جناب حضرت مولا علی دیاں اکھاں تے لان انہاں دیاں اکھاں ٹھیک ہو جان. اگر جناب ابو بکر دی ایڑی تے لا دین سپ دا زہر ختم ہو جائے. جناب سیدنا صدیق اکبر دی جدو ایڑی تے میرے آقا نے اپنا لعاب دہن مبارک لایا تے میرے آقا نے فرمایا ابو بکر دسو کی حال ہے؟ جناب سیدنا ابو بکر صدیق نے بھی یہی میرے آقا دی بارگاہ دی اندر عرض کیتا ہونا میں مر کے بھی نہیں مردا. اگر محبت ہوئے تھے میرے نال ذرا پڑھ لئیے مل کے میں مر کے بھی نہیں مردا جے آقا تیری نظر ہوئے. میں مر کے بھی نہیں مردا جے آقا تیری. پیچھے والے دوست بھی ذرا محبت نال پڑھو میں مر کے بھی نہیں مر جے آقا تیری نظر ہووے. ہن کریم آقا علیہ الصلوۃ والسلام نے سرکار نے جدو اپنا لعاب دہن مبارک لایا نا تے جناب سیدنا ابو بکر صدیق دا زہر ختم ہو گیا. اگے والی جڑی بات ہے بڑی محبت والی بات ہے سماعت فرماؤ. تے جدو ہن جناب حضرت سیدنا صدیق اکبر آپ دا زہر ختم ہو گیا تے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر جناب حضرت سیدنا ابو بکر صدیق عرض کردے نے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا پیاس لگی ہے. حالانکہ جناب سیدنا صدیق اکبر جانتے نے اور آپ نے خود جا کے پہلے صاف کیتی ہے غار دا سارا معائنہ کیتا ہے. توجہ فرمانا کہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر عرض کردے نے آقا پیاس لگی ہے. ہائے ہائے میرے نبی کریم دے دیوانے حضور صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرنا لیو. جدو جناب سیدنا صدیق اکبر نے آکھیا ہے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے سرکار نے فرمایا ابو بکر میں کرو جڑا غار دا پیٹ اس دے وچ جا کے چشمہ جا کے پانی پی کے آؤ. پر میں جناب سیدنا صدیق اکبر دے عشق تو قربان جاواں. آپ نے نہیں آکھیا کہ سونیا غار میں صاف کیتی ہے تے تے کوئی غار ہی نہیں ہے ایتھے کوئی چشمہ نہیں ہے نہ ایتھے کوئی کنواں تے نہ کوئی پانی ہے. اے عشق دی معراج ویکھ لے. میرے آقا نے فرمایا جناب سیدنا صدیق اکبر اٹھ کے چل پے نے. جدو جناب سیدنا صدیق اکبر چلنے نے آپ چل دے گئے نے. جدو آپ
غار دے جناب والا اگے پیٹ تے پہنچے نے ہن جناب سیدنا صدیق اکبر نے پانی ویکھیا ہے آپ نے پانی نوش کیتا ہے آپ نے پانی پی لیا ہے جدو پانی پی کے جدو واپس آئے نے میرے کریم آقا علیہ السلام نے میری سرکار نے فرمایا ابو بکر پانی پی آیا ہے جناب سیدنا صدیق اکبر عرض کر دینے آقا جی پانی پی لیا ہے میرے کریم آقا علیہ السلام نے سرکار نے فرمایا ابو بکر پانی کیویں دا سی میری سرکار دی بارگاہ دی اندر عرض کر دینے سونیا پانی برف نالو زیادہ ٹھنڈا ہے دودھ نالو زیادہ سفید ہے ماکھی نالو زیادہ مٹھا ہے مشک و عنبر دیاں خوشبوئیں آ رہیاں نے جدو جناب سیدنا صدیق اکبر نے عرض کیتی ہے میری سرکار نے فرمایا ابو بکر پوچھے گا نہیں اے پانی کیویں آیا ہے اے پانی کیویں آیا ہے ہن جناب سیدنا صدیق اکبر عشق دا ذرا اندازہ لا حضرت سیدنا صدیق اکبر عرض کر دینے سونیا یا تساں جانو یا رب دی ذات جان یا تسا جانو یا رب ذوالجلال دی ذات جانے حضرت سیدنا صدیق اکبر نو میرے آقا نے فرمایا صدیق ذرا ویکھ لے میں دسنا وا اے پانی کتھوں آیا ہے عرض کر دینے آقا جی حکم ہووے میرے کریم آقا علیہ السلام نے سروے کونین نے فرمایا ابو بکر جدو تو پانی منگیا ہے میں آکھیا غار دے جناب سینے تے چلا جا پانی مل جاوے گا سینے تے چلا جا پانی مل جاوے گا اودوں تک جدو تو چلے آئے اودوں چشمہ پانی دا نہیں ہے جدو تساں قدم چکے نے خالق کائنات نے فرمایا جبریل جناب جبریل عرض کر دینے مولا حکم ہوئے رب نے فرمایا جبریل میرے یار نے اپنے یار نو گھال چھڑیا ہے میرے یار دے جان تو پہلے اے جنتی نار دا منہ موڑ دے میرے یار دے جان تو پہلے منہ موڑ دے ایتے جناب سیدنا صدیق اکبر دا عشق مبارک ہے عشق مبارک ہے تے کیونکہ انہوں میرے کریم آقا علیہ السلام دی محبت ہی اس طرح دے نالے انہوں نے تے ایویں ہی سمجھیا ہے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ذرا میرے نال مل کے پڑھئے ساڑھے نبی دی زبان ساڑھے تساں بھی محبت دے نال پڑھو ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا